بسم اللہ الرحمن الرحیم. شروع کرنا ہے اللہ سونے دے ناں نال جیڑا بڑا مہربان تے بڑا رحم کرن والا ہے. الرحمن علم القرآن. رحمان نے قرآن پاک دی تعلیم دیتی. خلق الانسان علمہ البیان. اسے نے انسان نو پیدا کیتا تے پھر ان بولنا سکھایا. الشمس والقمر بحسبان. سورج تے چند ایک حساب نال چلدے نے. والنجم والشجر يسجدان. ویل بوٹیاں تے درخت رب سونے دے تابعدار نے. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان. اسے نے آسمان نو اونچا کیتا تے دنیا وچ تکڑی رکھ چھڈی تاکہ تسی ناپ تول وچ گھاٹا وعدہ نہ کرو. وَأَقِيمُوا الْوَزْنَ بِالْقِسْطِ وَلَا تُخْسِرُوا الْمِيزَانَ. تے انصاف تے حق سچ نال وزن تولو تے تول وچ گھاٹا نہ پاؤ. وَالْأَرْضَ وَضَعَهَا لِلْأَنَامِ فِيهَا فَاكِهَةٌ وَالنَّخْلُ ذَاتُ الْأَكْمَامِ. اسے نے خلقت لئی زمین وچھائی جیدے وچ پھل تے کھجوراں دے درخت نے جنہاں دے پھلاں تے غلاف ہوندا ہے. والحب ذو العصف والریحان. تے ایسے چ غلہ ہے جیدے نال بھوسا ہوندا ہے تے نالے خوشبودار پھل. فبأي آلاء ربكما تكذبان. تے اے جنو بشر پھر تسا اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار. اسے نے انسان نو ٹھیک رے وانگو کھڑک دی مٹی نال تے جنہاں نو خالص لاٹاں مار دی اگ نال پیدا کیتا. فبأي آلاء ربكما تكذبان. تے پھر تسی اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے. رب المشرقين ورب المغربين. او دوواں چڑھدیاں تے دوواں لیندیاں پاسیاں دا مالک ہے. فبأي آلاء ربكما تكذبان. تے اے جنو بشر پھر تسا اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے. مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان. اسے نے دو دریا انج وگائے جویں آپس وچ ملے ہوئے نے پر انہاں دے وچکار ایک قدرتی رکاوٹ ہے پئی اگاں نہ ودھن. فبأي آلاء ربكما تكذبان. تے پھر تسی اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے. يخرج منهما اللؤلؤ والمرجان.
انہاں دوواں وچوں سچے موتی تے مونگے نکلدے نے. فبأي آلاء ربكما تكذبان. تے پھر تسی اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے. وَلَهُ الْجَوَارِ الْمُنشَآتُ فِي الْبَحْرِ كَالْأَعْلَامِ. تے انہاں وچ اونچیا پہاڑاں وانگو کھلوتے بحری جہاز اسے دے حکم دے پابند نے. فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. تے اے جنو بشر پھر تسا اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. ہر ایک شے نے مر مک جانا ہے تے صرف تواڈے رب سونے دی ذات جڑیاں اونچیاں شاناں تے کرماں والی ہے اوہی باقی رہے گی. فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. تے اے جنو بشر پھر تسا اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے. يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن. آسماناں تے زمین دے سارے وسنیک اسے دے سوالی تے منگتے نے او ہر ویلے کسے نہ کسے کام وچ رہندا ہے. فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. تے اے جنو بشر پھر تسا اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے. سنفرغ لكم أيها الثقلان. اے جنو بشر او ویلا آن والا جے جدو اسی تہاڈا حساب کتاب کران گے. فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. تے پھر تسا اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے. يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان. اے جناں تے انساناں دے جتھیو اگر تسا سمجھ دیو بھئی تسا زمین تے آسماناں دیاں حداں تو باہر نٹھ جاؤ گے تے لا چھڈو جرا زور لانا جے پر تسا نٹھ نہیں سکدے. فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. تے پھر تسا اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے. يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران. قیامت دے دن اساں تہاڈے دوواں اُتے اگ دیاں لاٹاں تے نالے دھواں چھڈاں گے تے پھر تسی نٹھ نہ سکو گے. فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. تے پھر تسی اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے. فَإِذَا انشَقَّتِ السَّمَاءُ فَكَانَتْ وَرْدَةً كَالدِّهَانِ.
غرض جدو قیامت آئے گی تے آسمان پھٹ جاؤ گا تے ایہو جہا لال سوہا ہو جاؤ گا جویں لال سوہا چمڑا ہوندا ہے۔ فبأي آلاء ربكما تكذبان تے اے جن و بشر پھر تساں اپنے پروردگار دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے۔ فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان تے اس دہاڑے اللہ جانن لئی کسے انسان تے جن نو او دے جرم بارے نہیں سو پوچھے گا۔ فبأي آلاء ربكما تكذبان تے پھر تسی اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے۔ يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام مجرم لوگ کی اپنے کالے منہ تے نیلیاں اکھیاں تو پہچانے جاؤں گے تے پھر اپنے سر دے والاں تے پیراں تو پھرے جاؤں گے۔ فبأي آلاء ربكما تكذبان تے اے جن و بشر پھر تسا اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے۔ هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن اے جیو دوزخ جے دے مجرم لوگ کی انکاری سن، او لوگ دوزخ دے آلے دوالے ابلدے ہوئے پانی وچ ڈبکیاں پئی کھاندے ہون گے۔ فبأي آلاء ربكما تكذبان تے اے جن و بشر پھر تساں اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے۔ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ تے جیڑا بندہ اپنے رب دے سامنے کھلون تو ہر ویلے ڈردا رہندا ہے، او دے لئی جنت وچ دو باغ ہون گے۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ تے اے جن و بشر پھر تساں اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے۔ ذَوَاتَا أَفْنَانٍ او دوویں باغ ٹہنیاں تے سبزے نال بھرے ہون گے۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ تے اے جن و بشر پھر تساں اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے۔ فِيهِمَا عَيْنَانِ تَجْرِيَانِ انہاں دوواں باغاں وچ دو چشمے ہون گے جڑے وگدے ہی رہن گے۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ تے اے جن و بشر پھر تساں اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے۔ فِيهِمَا مِن كُلِّ فَاكِهَةٍ زَوْجَانِ انہاں دوواں باغاں وچ ہر پھل دیاں دو دو قسماں ہون گیاں۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ تے پھر تساں اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے۔ متكئين على فرش بطائنها
وہ لوکی ਇਹੋ ਜਿਹੇ ਫਰਸ਼ਾਂ ਉੱਤੇ ਸਰਹਾਨੇ ਲਾ ਕੇ ਬੈਠੇ ਹੋਣਗੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਕਾਲੀਨ ਨਰਮ ਤੇ ਮਲੈਮ ਰੇਸ਼ਮ ਦੇ ਹੋਣਗੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦੋਵਾਂ ਬਾਗਾਂ ਦੇ ਫਲ ਉਹਨਾਂ ਦੀ ਪਹੁੰਚ ਵਿੱਚ ਹੋਣਗੇ فبأي آلاء ربكما تكذبان تے اے جنو بشر پھر تساں اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان انہاں وچ نیویاں نظراں والیاں حوراں ہونگیاں جیڑیاں انہاں جنتی لوکاں تو پہلاں جن تے بشر دے اثر تو سچم سچیاں ہونگیاں فبأي آلاء ربكما تكذبان تے اے جنو بشر پھر تساں اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے كأنهن الياقوت والمرجان سمجھو او انج نے جیویں یاقوت تے مرجان فبأي آلاء ربكما تكذبان تے پھر تساں اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے هل جزاء الإحسان إلا الإحسان بھلا بھلائی دا بدلہ بھلائی تو سوا کچھ ہور ہو سکتا ہے فبأي آلاء ربكما تكذبان تے اے جنو بشر پھر تساں اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے ومن دونهما جنتان تے انہاں دوواں باغاں تو ہولے درجے دے دو باغ ہور نے فبأي آلاء ربكما تكذبان تے اے جنو بشر پھر تساں اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے مدهامتان او دوویں باغ گوڑے سبز ہون گے فبأي آلاء ربكما تكذبان تے پھر تساں اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے فيهما عينان نضاختان انہاں دوواں باغاں وچ دو چشمے ہون گے جڑے جوش پئی ماردے ہون گے فبأي آلاء ربكما تكذبان تے اے جنو بشر پھر تساں اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے فيهما فاكهة ونخل ورمان انہاں دوواں باغاں وچ میوے کھجوراں تے انار ہون گے فبأي آلاء ربكما تكذبان تے اے جنو بشر پھر تساں اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے فيهن خيرات حسان تے انہاں وچ سونیاں تے چنگے کرتوتاں والیاں زنانیاں یعنی حوراں ہون گیاں فبأي آلاء ربكما تكذبان
تے اے جنو بشر پھر تسا اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے. حور مقصورات فی الخیام او ہوراں گوریاں چٹیاں ہون گیاں تے خیمیاں وچ محفوظ ہون گیاں. فبأي آلاء ربكما تكذبان تے اے جنو بشر پھر تسا اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے. لم يطمثهن إنس قبلهم ولا جان انہاں ہوراں نو جنتی لوکاں تو پہلا نہ کسے انسان نے ہاتھ لایا تے نہ ہی کسے جن نے. فبأي آلاء ربكما تكذبان تے پھر تسا اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے. متكئين على رفرف خضر وعبقري حسان او لوکی ہرے رنگ دے سونے تے عجیب طرح دے فرشاں اتے سرہانے لا کے بیٹھے ہون گے. فبأي آلاء ربكما تكذبان تے اے جنو بشر پھر تسا اپنے رب سونے دی کیڑی کیڑی نعمت تو انکاری ہوو گے. تبارك اسم ربك ذي الجلال والإكرام تہاڈے رب سونے دا نام بڑیاں برکتاں اچیاں شاناں تے کرماں والا ہے.